سود خان کے پروگرام ٹھیک ہے اج پیتی ہے دسی اج پتہ لگ سی اے اج پتہ لگ سی گائے نہ دودھ کوڑ پینا تے مجھ ہی نہ اے ولی نہیں دوائے اے پیرے نہ ویلا اے سب بڑیاں گڑیاں نا
مقابلہ لگا ہاتھ ساری بچا تکڑا ہو کے جی لگا Thank you.